کاکا، آ ویکھ نا، ہن سروں تیرے نالوں وی وڈی ہو گئی اے۔ ابا جی، ماشاءاللہ، اوہ پھل ای بڑا چکیا وا سروں نے۔ اوئے کاکا، میں تے تینوں اک ہور گل آہنا۔ ہاں جی۔ ایہہ ہن سروں دا نبیڑ کے نا کم، تے آہ جیہڑا ہن آپاں سردیاں والا سیزن تے اپنا کماد والا، ایہہ نئیں لگا کوئی چنگا۔ اوہ ریٹ ای نئیں سیگا زیادہ، ہن کی کردے؟ پت، میں تے کہندا کہ ہن نا مکئی دا کر لو۔ ہیں، مکئی بیجو، میں تے آہنا۔ اوئے ابا جی، مکئی نئیں صحیح اے۔ کیوں؟ سیہ بڑی پیندی اے اوہنوں تاں۔ ہاں، توں مینوں پے گیا جم کے، ہیں؟ چنگا ہویا بھاگاں والا، جمدیاں ماں لے لئی توں۔ بیڑا غرق نا، میں تینوں جمیا کہ توں مینوں جمیا؟ اوئے ابا جی، اوہدے وچ میرا کی قصور آ؟ اوہدی لکھی اونی کو سیگی، اوہ ٹر گئی۔ توں آیا تے لکھی گئی، تیرے توں پہلے سارا کجھ صحیح چلن ڈیا۔ بہرحال میں تینوں جیہڑی گل آہنا نا، ایہہ پت، ایہہ جیہڑا نا سرسوں والا حساب، ایہہ مکا کے، ایتھے میں تینوں جیہڑی گل آہنا، مکئی ہونی چاہیدی اے۔ ایتکی مکئی دا بڑا چنگا، تینوں پتہ کاکا، اوہ نکے نکے دینے وی سکولاں دے وچ، گھر چ بڈھیاں بیٹھیاں پھکے ماردیاں رہندیاں دانے دا۔ اوئے ابا جی، اوہ تاں گل ٹھیک آ، لیکن اوہناں نوں سیہ بہت پیندی آ۔ او کاکا، ہیلو، او املی۔ او السلام علیکم چوہدری صاحب۔ او بہو، اورے آ پت، کی حال آ؟ ایہہ کدھر پھرن ڈیا اج؟ ایہہ کدھر پھری جانا توں؟ چوہدری صاحب، کی حال آ؟ چاچو، کی حال اے؟ ہور سناؤ۔ چاچو، نہ کہیا کر، میں تیرا بھرا ای لگدا واں، ساڈے بزرگ وا۔ او چل، اکو ای گل آ۔ اچھا کاکا، گل ایہہ آ، ویکھ لے، کوئی گل ایہہ کوئی بندی نئیں، ایہہ تیری ساڈے نال انج بندی ہے گل؟ چوہدری صاحب، کی ہو گیا؟ ہونا کی بئی تینوں اک عرضی جیہی لکھ کے دتی سی کہ بئی تینوں پتہ پنڈ دا ہسپتال آ۔ او یار، کون ایڈی دور شہراں چ جاوے، ہیں؟ اوہ اک مسکین غریب جیہڑے نیں وچارے، اوتھے دوائی دارو کرا لیندے سی۔ اوہ چھتاں اوہدیاں چون ڈئیاں، بوہے اوہدے کھادے گئے شینک نال، ہیں؟ ہن تے ڈگن نوں پھردا۔ تاں مینوں اک گل دس، جدوں تیری نوکری نئیں سی، دن رات توں چوہدری صاحب مینوں کتے لوا دے۔ اوہ جے کسے دا منت ترلا کر کے تینوں بھرتی کراتا تے ساڈی عرضی دا کی کیتا؟ او چوہدری صاحب، تسی تاں اینی لمی تقریر کر سٹی آ، دو حرفی گل مکنی سی، ایہہ تہاڈے کم ای کردا پھردا واں میں۔ کیہڑا ساڈا کیتا؟ نظر تاں کوئی نئیں آؤن ڈیا۔ مہینہ ہو گیا تینوں میں آہنا کہ بئی اوہ کی کیتا ساڈی اوہ درخواست جیہی، عرضی جیہڑی۔ چوہدری صاحب، اسی تہاڈا حیا کردے آں، تسی گل کریا کرو۔ آہ چھوٹا چوہدری نہ بولے، بہتا ای چھوٹا وا، ساڈا ہاسا نکلدا، رعب پاؤندا ساڈے تے۔ نئیں، تینوں پتہ میرا لاڈلا پت اے دورا۔ تے اوہ کی کیتا فیر ساڈے؟ چوہدری صاحب، میں گل کر لئی آ۔ اچھا۔ ٹھیک آ، تسی جانا وا گھر نوں۔ اچھا۔ آہ ہفتے دے وچ یا دو تناں دناں تک ٹھیکیدار نے آؤنا وا۔ اچھا۔ اوہدے نال میں ہسپتال دکھا کے تے تہاڈے کول سارا مشورہ لینا کہ بناؤنا کداں وا۔ ہاں۔ اسی تاں اوتھے ایہہ وی دسیا وا، میں کہیا بھائی بندے تسی بھیجنے آ، مٹیریل تسی بھیجنا وا، ساڈا چوہدری کرائے گا اپنے ہتھیں کم۔ اوئے آ اوتھے بہہ کے ڈیرے تے سارا کرسی ڈاہ کے جداں ہونا دسن نوں اسی کراواں گے۔ بھلیا نئیں ہیگا کہ سانوں تسی نوکری تے لوایا وا، ساڈے ذہن چ وا۔ تسی فکر نہ کرو، ایہہ تناں چونہہ دناں تک بندہ آؤندا وا تے میں پنڈ نوں اوہ گھرے ای لے کے آ جاؤں گا۔ جا میرا پت نوں لے کے آ، اوہ بڑے لوک ای آ ڈیرے آؤندے روز کہ چوہدری، آئے دن کونوں کہ بزرگ بیمار ہوندا ہسپتالاں چ، کتھوں کرائے بھاڑے ایہناں دے نئیں بھرے جاندے پت۔ اچھا، میں اس گل توں حیران آں کہ باقی دے چوہدری نال حقے لے کے پھردے آ۔ ہاں۔ ہیں، نال ملازم لے کے پھردے آ۔ ہاں۔ آہ توں نال بیٹا جیہا لئی پھرن ڈیا۔ او میں پتر آں اوہدا، آہ زمیناں دکھاؤن ڈیا ابا میرا مینوں۔ لاڈلا میرا پت آ، ایہہ تینوں پتہ ایہہ نا میرا بہتا پیار آ۔ دکھاؤن ڈیا۔ لیکن ایہہ غصہ ایتھے پتہ مینوں کیوں ہوندا؟ جدوں ایہنوں میں کہنا کجھ تے کردا کجھ آ۔ آہ ہن جیہڑا سیزن لنگھیا، ہاں جی، ہاں، ایہہ کماد والا، اوہدے چ وی نئیں کوئی چار پیسے۔ ایہنوں میں ہن چول نوں آہنا کہ بئی آہ ہن آہ جدوں سروں مکے تے ایتھے توں لا دے ہن مکئی۔ اوہ نئیں پتہ لگدا چوہدری صاحب، دیکھو نا، کنک وی ایہتوں وڈی آ، کماد وی ایہتوں وڈا وا، سروں وی ایہتوں وڈی آ، ایہدے حساب دے نال تسی بس گھاہ لا لیا کرو۔ او چاچو، توں آپ سمجھدار ہے۔ اوئے نا۔ چاچو کیہڑا میرے کول چیزی لے لے کھان ڈیا چاچو؟ مینوں بھاجی کہیا کر۔ اوئے چوہدری آں اسیں، چوہدری لوک آں۔ تے چوہدری کوئی کم آ کہہ چاچو؟ کم تے لوایا وا تینوں کم تے۔ جے لواؤنا جاندے آں نا، تینوں کڈھنا وی جاندے آں۔ نئیں، او تیرا ابا سمجھا ایہنوں۔ او ویر آ تیرا، چھڈ دے گل، اوہنے آکھی آ۔ اوہ مندا ای نئیں گا تیرا ویر۔ چاچو تے نہ نا کہہ۔ بھائین کہہ لے توں، بھائین کہہ لے۔ اچھا پت، گل ایہہ ہے، ایہہ آ پنجاں ستاں دناں ایہناں کم نبیڑ۔ نئیں، نئیں۔ پنڈ پورا بڑا پریشان ہے۔ چوہدری صاحب، پنج ست دن کیہنے دیکھے آ؟ ہاں۔ اک دو دن تک ای۔ بس ٹھیک ہے۔ آہ اتوار وا کل، ہاں۔ پرسوں پیر وا، پیر نوں یا منگل نوں تہاڈے کول اسی آئے لو۔ بس ٹھیک ہے، بدھ نوں فیر توں روٹی ساڈے کول ڈیرے تے بکرے نال تینوں کھواؤنی۔ لو میں ٹھیکیدار لے کے آؤں گا۔ ہاں، توں لے کے آؤنا میرا پت، کم کر۔ چاچو نہ کہیں مینوں دساں۔ او بھائین۔ چاچو نا، توں ہے چاچو ساڈا، چاچو نہ کہیں۔ اچھا، گل سن۔ آہ کنک دی وی، اج پانی دی واری آ، اوہدا کی کرنا؟ میں تینوں جیہڑی گل آ نا، ایدھر گل سن لا۔ اوئے زور لا لا، زور لا لا۔ اپنے حصے دی وی روٹی تینوں کھواؤندا رہیا۔ ابا جی، مارو، مارو، ایہدے مورھاں چ اک مار دیو۔ توں کہہ، توں کہہ، مارو، مارو۔ کی ہوندا وا؟ تسی کہی دا، آپس چ اک دوسرے نوں تسی کر کے بلائی دا۔ ہاں، تسی پت۔ کہن دے قابل ای نئیں ہے تسی۔ بکواس نہ کر، گھٹ۔ ابا تیرا ڈر نہ ہووے نا، جد میں کھنا کھول دیواں۔ ابا جی، میں وی کہیا سی ایہنوں۔ کہ مینوں 500 روپیہ دے دے، میں جانا نال سہیلی نال بازار۔ تے ایہنے دتا نہیں ہے مینوں۔ تینوں یار میں کل 5000 دتا، اوہدا کی کیتا توں؟ ابا، جدوں دیکھو ایہدا ایہہ کم ہوندا وا، 500 دے دے، 1000 دے دے، ایہدے سرخیاں پاؤڈر ای نہیں مکن ڈئے۔ ہور اوہنے کتھوں گوانڈھیاں توں لیاؤنے؟ چولے جان دیئے۔ پہلاں مکدا نہیں گا، پہلاں مکے تاں فیر ای آ، پہلاں تاں مکدا نہیں گا ایہدا۔ کڑیے، رولا نہ پاؤ گھر دے وچ۔ ابا، نواں سوٹ سلائی کرایا، اوہدے نال دیاں چوڑیاں لینیاں۔ لے۔ پت، لے دیاں گا، لے دیاں گا۔ گھر دے وچ نا آہ سیانیاں دی گل سچی آ، آہ روز دی کل کل گھڑیاں دا پانی سکا دیندی اے۔ آہ نہ چلھیاں لڑایا کرو، کوئی میرا ای حیا کر لیا کرو۔ جدوں ویکھو آپس ای لگے رہندے۔ تیرا ای حیا کرن ڈیا ابا، نہیں تے کدوں دی میں ٹور دینی سی۔ بکواس نہ کر، ٹورنی کتھے؟ ٹوری تے اوہناں لے آندی گھر، اگے ٹورن لگا میں، چول نہ ہوئے تاں۔ ابا جی، تہاڈے حیا نوں میں نہیں کچھ کہہ رہی ایہنوں۔ پت، گل ایہہ ہے، توں ایہہ نگھی، پت، تیرے ماں پیو دے نال نا جیہڑی ساڈی گل ہوئی، میں تے اوہ جیہڑا وعدہ اوہ نبھاؤن ڈیا۔ تیری مہربانی ہے، ہے تے چول جیہا ای آ۔ چل میرا پت، تیرے نال کوئی ہور وی کھلوتا، دفع ہو جا۔ چول جہان دی نہ ہوئے۔ میری ہمت آ، میں گزارا کرنی آں، میری ہمت آ۔ اوہ ہمت پت، توں دو ٹرالیاں مٹی دیاں چڑھا تیاں تے وی گل ایہہ آ کہ وی جدوں اوہنوں میں دبکن ڈیا، توں چھڈ دے، وڈیاں دے سامنے نہیں اینا بولی دا۔ ہاں۔ اچھا ابا۔ چودھری صاحب گھرے ای ہون، بس دعا کر دے۔ تسی دسنا وا تے میں بندے منگوا کے نا مزدور تے شروع کرا دینا، اللہ خیر کرے۔ بوہا کھڑکا کے پتا کر، چودھری صاحب ہیگے گھر ذرا۔ چودھری صاحب۔ او کون آ بئی؟ چودھری صاحب، املی آیا وا۔ او لنگھ آ بئی، لنگھ آ۔ کھول بوہا یار، اپنا ای گھر وا۔ چودھری ساڈے توں کوئی لکیا وا؟ توں بعد چ آئیں، توں ٹھیکیدار آ۔ آ جا وی آ جا مستری۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اوئے آ وی املی پت۔ لو جی چودھری صاحب، خوشیاں مناؤ۔ وعلیکم السلام۔ بھائی۔ او توں فیر چاچو۔ اوئے، تینوں آکھیا بھین آکھ، ویر آ تیرا۔ کوئی نہیں، خوشی the time آ، توں کہہ وی لویں تے کوئی رولا نہیں۔ شکر آ۔ اوئے املی، او توں تاں مینوں دو چونہہ دناں نوں ملنا سی، صبح تیرے نال گل کیتی، شام نوں توں اپڑ وی گیا۔ او چودھری صاحب، میں دفتر گیا سی، اوہناں نے اگے فائل ای تہاڈی رکھی سی، میں سائن کرائے تے میں کہیا ضرور ٹائم ضائع کرنا وا۔ سدھا جا کے چودھری صاحب نوں مبارکباد دینے آں۔ اوہناں نے سائن کیتے آ، میں فائل چکی، نال ای میں ٹھیکیدار وی لے آیا۔ واہ۔ چودھری صاحب، ایہہ ماڑا موٹا ٹھیکیدار نہیں ہیگا۔ اچھا جی۔ آہ گورنمنٹ جنیاں منزلاں ڈاکٹراں والیاں، ہسپتال، ایہہ اوہ، ہاں، ایہناں دے ہتھوں بنیاں وا۔ وڈا ٹھیکیدار۔ ہاں جی، میں کہیا سانوں اوہ ٹھیکیدار دیو جیہڑا ساڈا وی ہسپتال بناوے۔ اچھا، توں ای مینوں دسیا ٹھیکیدار دے جھولے تے مینوں انج لگا کھرے کہ ایہہ جوگی سپ سُپ پھڑدا۔ سر، اللہ دی رحمت نال تہاڈا گھر اج توں بعد اوہ ہسپتال بنا دینا وا۔ ساڈا گھر ہسپتال بنا دینا۔ ایہنوں سارا کچھ باہر رکھ کے، میں تیرا دساں اوہناں نوں، ایہہ رکھیا باہر۔ میں 1 منٹ رکھ کے آیا، تہاڈا گھر اج توں بعد ہسپتال آ ای، اللہ دی رحمت نال۔ اوہ کیہڑا میرا گھر ہسپتال؟ اوہ کہن دا مطلب آ کہ جیہڑا تسی ہسپتال نہیں کہیا، اوہنوں صحیح کر دینا۔ آہو، پنڈ والا اوہنوں صحیح کرنا۔ ہاں جی، اوہنوں صحیح کرنا۔ اپنا گھر بناؤن لگا ہسپتال۔ ہاں، اوہ نہیں۔ اچھا، گل ایہہ آ کہ ایہہ وڈا ٹھیکیدار آ۔ چودھری صاحب، بہت وڈا۔ آ تے فیر ساڈا کھرا وی بنا دؤگا۔ ابا جی، اوہدے منہ توں نہیں لگدا کڈا کو وڈا ٹھیکیدار آ۔ اوہدا منہ ای ویکھ لو۔ وڈا وی آ تے پھیل رہیا وی آ۔ ہاں، نہیں، ایہہ اوئے، ایہنوں گلاں نہ کرو، ٹچکراں نہ کرو۔ چودھری صاحب، جیہڑا اپنے پنڈ والا ہسپتال اے نا، ایہنے ٹھیک کرنا وا۔ میں لے بھئی، آہ تے فیر بلے بلے موج والی گل ہو گئی۔ سٹوری کرنا وا، ایہنے سیٹلمنٹ کرنا، فیتا میں لے کے آیا واں۔ اچھا۔ ٹھیک اے، ایہہ پیمائش کروگا۔ ہاں۔ پیمائش کر کے سانوں دس دؤگا کنا کو مٹیریل لگنا وا، ہاں، کنا کو ٹائم لگنا، کنے بندے منگاواں یا سارا ڈھاوے ان کے بھی ذرا اچھے طریقے نال، ہیں؟ ایہہ ڈھاوے۔ ہسپتال اودھر وا۔ ہسپتال بناؤنا جی آ پنڈ دی نکر تے آ۔ چودھری صاحب، سب توں پہلاں تاں ہووے تہانوں مبارک۔ او بھائی، تینوں ای ہووے مبارک، سانوں تے ہے، ایہہ وڈی مبارک تینوں ہے جیہنے آہ ساڈی عرضی پاس کرائی۔ او تہانوں مبارک ہووے، مینوں کاہتوں ہووے؟ او بھائی، مینوں ای ہو گئی، اگے گل تاں کر۔ چودھری صاحب، ٹینڈر ہو گیا وا پاس۔ ماشاءاللہ۔ ہسپتال اسیں بنا سکدے آں بڑا ایزی۔ اچھا۔ ہن تاں رولا ای کوئی نہیں ہیگا۔ لے بھائی، تینوں میں آکھیا سی نا بھئی ایہہ کرے گا کجھ، ایہہ ایویں نہیں لوایا اوتھے۔ اور اتوں سرکار نے ٹھیکیدار دیکھو کیسا دتا۔ نہیں، ٹھیک اے۔ کہ جیہنے بنائے ہسپتال آ، ڈبل سٹوریاں، ٹرپل سٹوریاں، تہہ خانیاں تک لے جاندا وا۔ ٹھیکیدار وی مرید ورگا ای لگن ڈیا مینوں۔ نہیں سر، بس تھکے ہوئے آں کم کار توں۔ آؤ فیر پہلے لتاڑا کر دئیے تے ساڈا ہسپتال کل بنا لو۔ بھائی، گل کرن ڈئے او تے سن لیندے۔ چودھری صاحب، ہسپتال کیہڑا گتے دا بننا وا، اوہنوں ٹائم لگنا وا۔ اچھا، ایہنے بناؤنا سارا؟ ایہہ ٹھیکیدار آ۔ ماشاءاللہ۔ چودھری صاحب، بڑا قابل آدمی آ۔ اچھا۔ ہاں جی۔ ہیں؟ لے وی ایہنوں وی دکھن لگ پیا، ایہہ بڑی خوشی دی گل آ۔ ابا جی۔ ہاں پت۔ آہ مستری آیا تے ہیگا، اوہ کچن دی سیلف تے پواؤ، دو کانڈیاں لوا لو، آیا تے ہن ہے ای اے۔ اوئے اچھا کڑیے، کروا دینے، اوہ وی کرا دینے تینوں۔ چودھری صاحب، ہن گل پتہ کی آ؟ ہاں۔ گل ایہہ آ کہ جیہڑی تہاڈے پچھے زمین نہیں ہیگی؟ آہ مربع اپنے پچھے۔ ہاں جی، اوتھے گورنمنٹ نے بناؤنا وا عارضی طور تے ہسپتال۔ اچھا۔ تاکہ جنی دیر تک اودھروں سیٹ نہیں نا ہوندا، ہاں۔ اوہ آہ بنا لاں گے۔ تے کوئی نہیں، اوہ مطلب اوداں ای پئی آ ایہہ ذرا۔ چلو ثواب ای اے، ایہدے چ کیہڑی گل آ بئی اوداں بھاویں پئی آ تے بنا لین، اونی دیر راہ تیار ہو کرے۔ اتوں ٹھیکیدار ایداں دا وا، ایہنے ایداں بناؤنی ایداں۔ ایہہ تاں ٹائم ضائع ای نہیں کردا۔ ابا جی، اوہدے وچ سرھوں آ، اوہ پکن ڈئی آ۔ بیٹا، تھوڑی جیہی سرھوں اپنے سر نوں لا، تیرے سر تے وی وال کوئی نہیں۔ گل ہون ڈئی آ۔ ابا جی۔ ہاں، بول۔ مستری تے آیا ای آ، میں تے اک ہور گل سوچدی آں۔ اوہ کیہڑی؟ اوہ پچھلے کمرے چ چوہیاں نے موریاں کیتیاں، میں کہنی دو کانڈیاں اوتھے وی مروا دیو، آیا تے ہے ای اے۔ اوہ چل پت، اوہ وی کروا دینے آں۔ اچھا چلو، اوہ بنا لو، کوئی نہیں، سرھوں میں صبح لا دینا بندے نوں، وڈھ لینے۔ قابل ٹھیکیدار آ، سرفاں سرفاں ایداں دے کم نہیں کردا، بلڈنگاں دا ٹھیکیدار آ چودھری صاحب۔ یار، ایہہ اپنا کم مکا کے جان، کوئی دو کانڈیاں سٹ دیو، اوتھے کیہڑا کوئی حرج ہونا وا؟ چلو، اوہ تاں کوئی نہیں، کر لاں گے، اوہ جیہڑی جگہ تہاڈے والی فیر اوہ استعمال کر لئیے۔ آہو، تسی اوہ بنا لو، کوئی نہیں، لیکن ایہہ کہ بئی ایہنوں آکھنا اوہ جلدی بناوے۔ چودھری صاحب، ایڈی چھیتی نہیں بننا، اوہ 2-3 مہینے لگنے آ۔ اوس جگہ تے تہانوں باقاعدہ گورنمنٹ پیسے دؤ گی۔ ہیں؟ اوئے ابا جی، ایہہ زمین وی تاں کلر ای سیگی اپنی۔ اوئے آہ، چلو، سانوں کی، جنا مرضی ٹائم لگ جائے، سانوں کی پت۔ اوہ اصل دے وچ ہیگا وا عارضی طور تے۔ ہاں۔ تے مین ہسپتال تاں اپنا پنڈ ای اے نا۔ آہ وڈا۔ اوہ ڈھاہ کے بنا لینا آپاں۔ آپاں ٹھیک آ، بناؤ۔ پر ایہہ آ کہ چودھری صاحب، میں کہندا جیہڑی فائنل گل اے نا، اوہ وی تسی آپ ای ہاں کر دیو۔ ہاں۔ اوہ گل تسی غور نال سن لینی۔ مٹی مٹی آئی اوتھے؟ سب کچھ ہو جانے ٹھیکیدارا، توں خاموش تاں ہو۔ اٹاں شٹاں منگوا لو، اوہنوں وتر کروائی اے نا اونی دیر۔ کراؤنے آں، کراؤنے، ایڈی سپیڈ نال کم نہ کر، حوصلے نال۔ سپیڈ بہت آ کاریگر دی۔ ابا جی۔ ایہہ تاں راتوں رات بلڈنگ کھڑی کر دیندا۔ اچھا۔ بہت قابل بندہ وا۔ ابا جی، اینا قابل آ، میں تاں کہندی اتلے کھرے دے دو وار لواؤنے سی، کھرے دے اوہ ای لوا لو، آیا تے ہن ہے ای آ۔ آہو، توں کیڈا قابل آ۔ آہو، کپڑے ٹنگدے، اک دن میرے اٹ وجی۔ اوداں ای رکھیاں چک کے میں وی۔ چل پت، اوہ وی دو کنڈیاں لوا لاں گے، جدوں اوہ مکاؤ گا نال اوہ وی لوا لئیں۔ سیمنٹ جتھوں میں کہنا اوہ منگواؤنا، اوہ سیمنٹ اچھا ہویا۔ جتھوں توں کہنا اوتھوں ای۔ ایہہ کی ٹھیک اے بھائی، منہ چ نہیں، چودھری صاحب، کیوں کردا؟ ہونٹ اس طرح دے آ۔ اچھا، ماشاء، تے ایہدے ربڑ پا نا کوئی، ایویں کتے وگاٹا مکا ای نہ مار دے۔ چودھری صاحب، قابل وا، بڑا قابل بندہ وا، کداں دی گل کرن ڈئے؟ مینوں تے کسے قابل نہیں لگن ڈیا، توں آہنا تے چلو کاکا من۔ چودھری صاحب، ہسپتال ایہنے سیٹ کرنا وا۔ اچھا۔ ایتھے تہاڈی بلے بلے نہیں، میں تاں سب نوں کہہ کے آیا واں کہ چودھری نے ٹھیکیدار بلایا، میں نہیں بلایا۔ نہیں، نہیں۔ جگہ ملن گی، میں کہندا کنی کو ہے۔ اوہ دس، پچھ لئیے نا پہلے ایہناں کول۔ اوہ توں کاکا اوہ شروع کرا نا، جیہڑی اپنی زمین اے پچھے، ہاں، تے اوہ آپاں سرھوں صبح وڈھا دینے آں۔ چودھری صاحب، مین جیہڑی چیز وا نا، اوہ ایہہ ہیگی آ کہ تسی تعاون کرنا وا تے گل بننی آ۔ ہاں۔ جتھے تسی تعاون چھڈ دینا وا، ساڈے مریض وی، سارا ہسپتال وی وچے ای رہ جانا۔ یار، پنج بوریاں سیمنٹ دیاں ساڈے ولوں کر لئی توں، ہور تاں۔ بہتیاں دینیاں وا آپاں۔ ہاں جی۔ بہتیاں دے داں گے۔ ابا جی، سیمنٹ دیاں بوریاں تے تسی منگوان ای لگے او۔ ہاں۔ اوہ اندر کندھاں نوں وی تریڑاں آئیاں، اوہناں نوں وی ماڑی جیہی ٹیپ مروا دیو۔ اوہ چل کروا لینے آں پت، کروا تے ہے ای ابا جی۔ آہ جیہڑے بی بی، جے تینوں کم چیتے آؤن ڈیا، توں اپنے ابے دے یا اپنے بندے تے چھری نہ پھروا لئیں۔ ساڈی سنن ای نہیں ڈئے تسی۔ یار، جاندے جاندے تسی اک کم کر دیو۔ آیا تے ہیگا، جھاڑو تے وی پھیر دینے آں۔ ہاں۔ بہت اچھے۔ نہیں، نہیں بھا جی، تسی کیوں جھاڑو پھیرنا؟ اوہ میں ہے نا، میں پھیر لاں۔ ہسپتال بناؤندا وا، اوہ انجینئر ٹائپ بندہ وا، جیہنوں تسی ایداں دیاں گلاں کرن ڈئے۔ نہ کاکے، اوہ کروا لینے، ایتھے وی نہیں پھیر دوں۔ ہن چودھری صاحب، گل پتہ کی آ؟ ہاں۔ گل ایہہ آ کہ اپنا جیہڑا ہسپتال پنڈ والا وا نا، ہاں۔ اوہدے وچ مریض ہیگے آ 30، ٹھیک اے نا؟ اوہ 30 مریضاں نوں آپاں اوتھوں چکنا وا، نال اوہ بیڈ بوڈ جنے وی ہونے چکنے آ، چک کے آپاں عارضی طور تے تہاڈے گھر رکھ دینے آ۔ ٹھیک ہو گیا؟ اودھرلے کمرے چ۔ ہاں جی، آہ ریت بجری جتھوں میں کہنا اوتھوں لے کے آؤنی آ۔ اوہ کہ چودھری ہونی ایہہ بندے اپنے۔ ہاں، اک نمبر مٹیریل۔ ایہناں دا کم ستھرا کرنا وا، ٹھیک ہو گیا؟ ہاں۔ آہو، اللہ خیر۔ ابا جی، ہاں۔ آئے تے ہیگے، ریت بجری دی وی گل کرن ڈئے، ہاں۔ اتے صرف ٹوٹی لگی اے۔ ہاں۔ آہ ماڑا جیہا ریت بجری دا کھرا بناؤ، کپڑے دھون لئی مینوں تھلے آؤنا پیندا۔ کاکا، چلو اوتھے مل مل کے پھولی جایا کراں۔ چل پت، اوہ وی بن جاندا، بن جاندا۔ خیر آ؟ آؤ تے چل ذرا سامنے۔ ہیں؟ ایہہ ناپ لوے نا، سارا اشاریہ تے ناپ لے کے نا، تے گل سمجھ چ آ جاؤ گی ساڈی۔ اوتھے جیہڑا بننا وی، اوتھے کنا بننا وا۔ اللہ تہاڈی خیر کرے، سارا ناپ۔ تے ابا اوتھے کھچ کے رکھ، کھچ کے یار۔ ادھروں کھچنا جی۔ اوہ متھا اکو جیہا رکھنا نا، جداں اوتھے اوہ تاں حساب لاؤندا۔ ٹھیکیدار صاحب، صحیح آ؟ آہو، ایہہ وارڈ پوری بن جانی اے جی۔ ہاں جی، ہاں جی، تے چار بیڈ لگ جانے بڑے ایزی ایتھے۔ نہیں، نہیں، تے اٹھ بیڈ لاواں گے، اللہ دی مہربانی۔ لایا تاں تہاڈی عقل مندی آ۔ اصل دے وچ نا چودھری صاحب، جیہڑے 30 مریض اوتھے آ نا، ہاں۔ اوہناں دے اسی بیڈ چک کے ایتھے لیاؤنے آ۔ ایتھے؟ ہاں جی۔ میرے گھر لیاؤنے؟ تے ابا جی، اسی کتھے جاواں گے؟ ہسپتال وی تاں تسی بنواؤن ڈئے آ۔ کاکا، اوہ تینوں اوہ بھوئیں دتی زمین جیہڑی، اوہ اوتھے عارضی جیہڑا توں آکھیا۔ اوتھے ہسپتال بننا وا، اودھروں سامان رکھنا وا، جیہڑے مریض وا نا، اوہ اسی ایتھے لیا کے شفٹ کرنے۔ ایہہ کنے گارڈراں دا روم اے جی اندر؟ ایہہ جی اپنا کمرے جیہڑے میرے بنے، ہاں۔ ایہہ جی اپنا تن گارڈراں دے۔ تن، چار چار بیڈ لگ جانے۔ بڑے ایزی لگ جانے چار چار بیڈ۔ کیہڑے چار لگ جانا پر کاکا۔ ہیلو، او بھائی ٹھیکیدارا، او ایدھر نوں ہو۔ کاکا، گل ایہہ اوہدے نال ہوئی آ کہ اوہ جیہڑا پرانا ڈھاہ کے بناؤنا وا، اوہدے حصے دی میں جگہ دتی، اوہ ایتھے تے میں رہنا، میری نونہہ پت آ۔ ایدھر آؤ، میں دسدا۔ چل صاحب، ٹھیکیدار صاحب، ایدھر آؤ۔ گل آ یار کرن والی کوئی۔ ٹھیکیدار صاحب، ایدھر آؤ تسی۔ جانا توں۔ ایہنوں عقل دے کوئی ایہنوں۔ اصل دے ہوش دے، پتا ای نہیں لگدا۔ دیکھو، ہسپتال کون بنواؤن لگا؟ اوہ بناؤن تے میں ای ڈیا واں۔ کیہدے تعلق نال بنن لگا؟ میرے۔ اج تے فیر ثواب کیہنوں آ؟ میرے ابے نوں۔ ہاں، ایہی میں چاہنا واں کہ جیہڑے اوتھے دے مریض وا نا، ہاں۔ اوہ ایتھے تہاڈے گھر رکھاں گے۔ اچھا۔ جنی دیر تک اوہ ہسپتال نہیں بندا، اوہ مریض تسی اپنے سانبھ لینے آ۔ ارے آ پت، 10-5 مریض جیہڑے نا، اوہ خارش والے آ۔ اچھا۔ ٹھیک آ، اوہناں دی توں دیکھ بھال کرنی۔ کی میں دیکھ بھال کرنی اے؟ اور خارش والے آ تاں۔ بھائی چھوٹے۔ چودھری صاحب، تن چار وچ مریض جیہڑیاں عورتاں وی آ۔ اچھا۔ کوئی 10 کو ہونیاں وا۔ ہاں۔ اوہناں دے وچوں تسی جیہڑے بہتیاں ڈھلیاں مٹھیاں، اوہناں دے پیمپر تہاڈی کڑی بدل دیا کرے گی۔ ڈاکٹر صاحب، اک منٹ پھڑیں یار۔ کیا بچے دے پیمپر؟ سمجھ نہیں آؤندی۔ اوئے ایدھر توں، میں ویکھ ایدھر، میں اللہ اودھر ہو، اودھر ہے چول جہان دی نا، ہن میرا گھر ناپی آؤندا۔ او چاچو، آہ کیہڑا ہسپتال ایتھے بناؤن لگا وا توں؟ ہسپتال نہیں بناؤن لگے، جیہڑے اوتھے دے 30-40 مریض وا، اوہ ایتھے شفٹ کرن لگے آ۔ 40 تیرے رشتے دار آ، تینوں آہندے مڑ جا توں 40۔ اپنے گھر لے جا۔ ایدھر لے آئیو۔ تیرا۔ اوہ 10 کو بیبیاں وا، وچوں توں سانبھ لینیاں، 10 کو مریض توں سانبھ لینے، 10 کو تسی سانبھ لینے۔ بیبیاں اسیں کتے نہیں بلاؤنیاں ایتھے، تینوں۔ کینسر والے مریض دے دیو نا تے خارش والے ایہناں نوں دیو سارے۔ اوہ ایدھر آ جا، اودھر چل توں ایڈا۔ میری گل سنو چودھری صاحب۔ جیہڑی گل ہوئی آ، اوہ کرو بندے والی۔ تہاڈے کہے درخواست دتی آ۔ اوہ توں دتی آ تے میں آکھیا دتی، زمین دتی کہ اوہدے بناؤ۔ آہو، کہ ساڈے گھر مریض لے کے آؤنے۔ جدوں تسی مر جانا وا، پورے پنڈ دے وچ ناں ہونا کہ چودھری دے گھر مریض ٹھہرے۔ اوہ ایہنوں پھڑو یار، گھوڑے جیہے نوں۔ ابا کی کری جاندا؟ ایہنوں پتا نہیں مسالہ دین والا۔ او بھرا، ایدھر نوں آ۔ ایڈا توں ٹھیکیدار اوتھے ہونا کری، اودھر ہو جا۔ ٹھیکیدار صاحب، ارے گل سن۔ ایہہ پتا نہیں کاہدا ٹھیکیدار آ، لوماں دا ٹھیکیدار آ۔ ہاتھی دی گریبی ساڈے متھے لا چھڈی۔ او بھائی، بڑیاں بلڈنگاں بنائیاں ایہنے۔ او یار، بنائیاں تے اوہنے، ایہناں واسطے پیسے نہیں لئے۔ بڑا بلڈوزر لے آؤ۔ اوئے، کیہڑا بلڈوزر؟ ہو گئی آ۔ تیرے اتوں لگا دینا بلڈوزر، اوتھے بہہ جا، گل اوہدے نال، تیرے نال نہیں ساڈی۔ اوتھے ہو۔ بس، بس، اوتھے ہو۔ اوہو بزرگو، تسی چودھری صاحب اوہناں دے نال گھل مل جانا وا، اپنی فیملی بن جانی آ۔ مریضاں دا خیال کرو، بندے آ گئے یار سچ۔ گھل مل جانا۔ او تہاڈے اپنے خارش والے بندے باجی ہونی سانبھ لین گے، اوہناں نوں تسی دوائی لائی جائیو۔ چودھری صاحب، ٹوٹل جا وے پرے، منحوس ماریا۔ او کڑیے، مریض ہے کنے کو وا؟ 10-15 مریض وا، 10 عورتاں توں سانبھ۔ 42 ٹوٹل، 42 ایتھے ہونے سن۔ تے چار تے چار اٹھ تے چار 12۔ 12 توں بعد ویہڑا پورا کھلا وا۔ کچن کتھے تہاڈا؟ 12 تے تن 15، جیہڑے تن رہن ڈئے، ایہہ نہیں گندے۔ جدوں کوئی رات نوں بڈھی ڈھلی مٹھی ہوندی اے نا، اچھا۔ اوہ فیر آرام وی کردی آ۔ ایہہ پیناں وانگوں اوہناں نوں ٹائٹ کری جاؤ۔ نہیں، اوہناں دے نال پے جا اک سائیڈ تے۔ میں کیہا پاواں بیماریاں دے بھریا۔ اوئے، تینوں شرم نہیں آؤن ڈئی ہے؟ ہن نہ پاواں۔ بھاجی، تسی ثواب دا کم کھٹنا وا۔ اوہ ثواب سارا سانوں کھٹن دے، اسیں دین تے دین۔ اوئے، توں تاں ٹک جا۔ اوئے، ٹک جا، تیرا کتھے بٹانا ٹکن والا ہے؟ پھڑا فیتا، ایتھے ہو۔ ایہنوں بٹھا ایتھے۔ گل مکے گی تے اٹھنا توں ایتھوں۔ ایتھے مر جا کتے۔ دیکھو، تسی کڑیاں رکھ تے آیا تے ہے ای آ۔ چھت اپنے کھلی ڈلی آ۔ چار دیواری کیتی آ۔ چھت وی کھلی ڈلی، بہت مضبوط۔ لو جی، تسی نا انج کرو، مریض سارے، پہلے مریض لیاؤ سارے ای۔ لے لے، لے لے۔ اوتھوں ٹینٹاں دی دکان توں نا منجے مل جاندے آ تے پیو مر گیا تیرا، ہیں؟ پیو مر گیا تیرا، سوچ کرنا۔ ٹینٹاں والے کول کر لو تے اوہ کر لو۔ خیال کرو، مریض آدمی نیں اوہ۔ توں آپ ای کتے بوتل لوا لے، تیرا منہ گھٹ جے ودھی جاندا۔ مریض۔ اوہ بڑا قابل ٹھیکیدار اے۔ اوہ نہیں اوہ قابل، ایس قابل ای نہیں۔ اوئے نا، اوئے ایہدے منہ ربڑ پا، ایہہ ڈراؤن ڈیا مینوں۔ اصل دے وچ بند کر لے بوتھا۔ ٹھیکیدار صاحب، اوہ جدوں انج کر کے رمالا پھیردے آ، کندھاں تے سیمنٹ سٹدے آ نا، اودوں فیر منہ وی انج ہو جاندا، اوہدا قصور نہیں۔ تے ایہہ تے بورا بنھ کے کم کرا۔ کی؟ ہیلو، ہیلو، اچھا۔ کی کہہ کی رہے ہو یار؟ اودوں تاں اک واری کہیا بئی لیاؤ مریض سارے تسی۔ ہاں، لے آؤ، لے آؤ، لے آؤ، کوئی رولا نہیں۔ تیری بھوا دا گھر آ، ایتھے لے آؤ، ایتھے نہ کوئی وی لے کے وڑی۔ جنیاں چادراں گندیاں وا باجی تے باجی دھو دین گے۔ باجی دھو باجی کیوں دھو لے گی؟ تیرے گٹ نکلے، توں ماردی سانوں۔ او نہیں لینے اسیں پیسے۔ چودھری بندے اسیں۔ دیکھو، تیرے ورگیاں نوں تے روٹی کھوا کے سوواں میں۔ چودھری صاحب، کل نوں تسی مر گئے، تہاڈے بچیاں نوں دعاواں دے گی دنیا۔ او بندے دا پت بن، میرے ابے نوں ماری جان ڈیا۔ میرے ابے نے دس اج تک تیرے نال کوئی وادھا گھاٹا کیتا وا؟ آ گھاٹا ای گھاٹا کیتا اوہنے۔ اوہنے میرے نال کیتا، تیرے نال تاں نہیں کیتا۔ اسیں مر جانا، توں سٹے لے کے آیا۔ اچھا، چودھری صاحب، گل پتا کی ہے؟ چھت پکی ہیگی آ ساری۔ او بہہ جا اوئے، چھت پکی۔ ابا ایہدا وی پکی سوچ۔ تینوں کوئی ہوش ای نہیں آؤندی، تینوں آہنے آں گل ای چھڈ دے۔ ایہہ توں لے آیا کیوں؟ او چودھری صاحب، گل اک کاکا، گل ایہہ ہے، میری ہو گئی بس۔ ایہہ توں پہلے کہ میں اپنی نونہہ نوں نا بڑی مشکل روکیا۔ ایہدا وی کم نکل آیا وا۔ ایہدا کی کم؟ اوہ جیہڑیاں 10-15 عورتاں، جداں ماشاءاللہ تہاڈی چھت وا۔ اچھا۔ عورتاں جیہڑیاں ہیگیاں وا، اوہ بخار دی وجہ نال ڈھلیاں مٹھیاں بہت زیادہ وا۔ ایہہ کڑی اوہناں نوں چھت تے لے جاؤگی، دھپے اوہناں دے سر جھسوگی، اوہناں دے پنیاں نوں تیل ملوگی، چوکس ہون گے۔ تیرا گلا گھٹ کے میں مار چھڈنا ای۔ کڑیے کھل رہی اے، میری نونہہ کہ علاقے دی دائی اے؟ مینوں ایہہ دس دے۔ اوہ مریضاں دی سانبھ کرنی آ تسیں۔ او کھلو جا، مریضاں دی سانبھ، اوہ میری خدمت کردی، بس دوا لئی۔ او چودھری صاحب، تسیں مینوں آپ پچھدے نہیں سی، میرے سائن ہوئے کہ نہیں، سائن ہوئے کہ نہیں، ہسپتال کدوں بننا وا؟ تینوں نوکری لوایا کیہنے سی؟ تسیں۔ انشاءاللہ تینوں میں جواب دواؤنا۔ تیرا در پھٹے مونہہ تیرا، توں میرا ہی گھر۔ لکھ لعنت تیرے تے، تینوں اینی تے سہنت ہونی چاہیدی آ۔ ہاں۔ چھت پکی نا اوداں۔ اوئے ایدھر آ، چھت پکو۔ تیرے نیانے مٹی کھاندے آ؟ او چودھری صاحب، ساڈا ٹھیکیدار نہ مار دئیے، ایہدی لوڑ وا سانوں۔ بئی منٹ بعد پچھدا چھت پکی، وی تیرے گھر دے مٹی کھاندے کتے، اوتھے بہہ کے گل کر۔ کہن دا مطلب اے جیہڑے باقی دے مریض آ چھت تے، چلو اوہ دھپ سیک لیا کرن گے۔ بہہ جا، دھپ سیک، ایڈا توں ہمدرد، اپنے گھر کیوں نہیں کردا مریض؟ اک، دو، تن، چار، پنج، چھ۔ ہاں۔ 16 بیڈ لگنے آ۔ 9، 10، 11، 12۔ ہاں۔ تے 12۔ 14، 15، 16، 17، 18۔ لو، 18 منجے تاں ایتھے آ جانے آ، دل کرے تہاڈا اندر کافی سارا خالی ہو جانا۔ اپنا منجا باہر لے جانا؟ ہاں؟ اسیں کتھے سونا بھائی؟ ہسپتال والے منجے۔ بھائی، مریض فروٹ جیہڑا لین گے، اوہ تسیں اوہ وی کھا لیا کرنا نال۔ اسیں ایتھے چلیسمے دی روٹی کھان بیٹھے کہ چوہدری بندے اسیں تیرے ورگے نوں کھوا کے سوئیے؟ چودھری صاحب، کئیاں مریضاں دا سالن کرو، ایڈا ایڈا سوہنا پک کے آؤندا وا، اوہ وی تہانوں ہی بچنا وا۔ لو۔ ایہہ سانوں بھلا کی سمجھدا کھرے؟ اسیں سیلانی والے آں۔ ہیں؟ نہیں، فیر تسیں سائن کیتے چودھری صاحب، تہاڈی فرمائش۔ سائن اوتھے دے کیتے کہ میں ایتھے دے کیتے؟ اوہ سائن ساڈی جگہ تے نہیں ہوئے ہیگے، اودھرلے تے ہوئے آ، ہاں۔ جیہڑے توں کہن ڈیا۔ ایہہ وڈا کمرہ وا۔ ہاں جی۔ لکنا جا کے۔ نہیں، مثلاً 4 فٹ ہی اے۔ اوہ پکا وا، پکا وا، پکا وا، توں بہہ جا۔ ایہی کہنا وا توں، پکا وا۔ لو جی، فیر ایداں کرو، سامان اندروں کڈھو، تسیں کرو جی فون، اوہ آ جان۔ توں ذرا ایتھے ویپر مارنا۔ آہ منجے سائیڈاں تے کر دیو۔ اوہ کیوں سائیڈاں تے کرو یار؟ آہ وی سائیڈ تے کر دیو۔ ہتھ پرے ہو جا، تینوں میں سائیڈ تے کرنا پے۔ چل۔ یار، سائیڈاں تے کر۔ اوہ توں جدوں گورنمنٹ کہوگی اودوں بن جاؤ۔ تسیں کہو، تسیں لاشاں لے کے آ۔ ایہہ اج نہیں اندرا پین ڈیا مینوں، ہے نا؟ آہ میری گل سنو یار، ایداں چودھری صاحب غصے ہون گے۔ ہاں۔ میں روک دینا جی۔ آہ لوکیشن میں سینڈ کردا، آپ ہی تسیں کنوینس کرا کے آؤ ایتھے۔ ایہناں دی تہانوں میں لاش سینڈ کردا۔ چلو ایدھر تے ہووو۔ آ میرے کول سوٹا پیا، میں ایہناں دے موراں چ ماراں۔ میری گل سنو، 20-25 مریض وا اوہ۔ ہاں۔ ٹھیک آ۔ بھورا تے وڈا پھڑا، میرے ورگا ہی پھڑا تا ای۔ جیہڑے 30-25 مریض آ، اپنا اپنا مریض لیا کے اپنا اپنا بیڈ من لین گے اوہ۔ تسیں اپنا اپنا لے کے گھر دو دو مریض اکٹھے ربڑ پا کے تے اوتھے پا لے۔ نکل باہر، ساڈے نال، نکلو باہر۔ سانوں نہیں چاہیدے۔ ایہہ بری گل اے، چودھری صاحب جے کہندے او تاں بری گل اے نا۔ توں میرا رشتہ کرایا، توں وی اوہدے نال۔ اینوں کڈھو باہر۔ باہر۔ تہاڈے کہن تے سائن کرا کے لیاندے۔ توں سائن اوتھے ٹوٹی تے دھو دے کاغذ نوں۔ فائل رکھ لو بھائی۔ سائن کیتے۔ او چودھری صاحب، ماشاءاللہ ایڈی کوٹھی کھلی ہے کہ 30 مریض بڑے ایزی آ جانے۔ میں ایتھے شیر رکھنا، مریض نہیں رکھنے، باہر ہووو۔ سٹور بنے گا میاں صاحب۔ ایتھے تیرے پیو نے جنرل سٹور بناؤنا، باہر ہو۔ نکلو، نکلو، نکلو۔ نکلو۔ کوئی گل نہیں۔ چلو باہر ہوو۔ خیال کریدا ماڑے۔ او جا دفع ہو جا، تہاڈے نال بہتا کیہڑا ماڑا، چولاں جہان دیاں، لے تاں دس۔ او چودھری صاحب، گل تاں سنو۔ اللہ بھلا کرے، چولاں جہان دیاں۔ ابا جی، پتہ نہیں تسیں کنج دے منحوس مارے سد لئے سی۔ مینوں ہن اینوں نوکری توں کڈھاؤنا وا۔ او چودھری صاحب، اوہ بڑا بڑا سوہنا سالن لے کے آیا کرنا مریضاں نے، اوہ وی تہانوں ہی ملنا وا۔ تینوں میں دیاں سالن۔